سارے بلائے ہزاری علی رنگ لاوی علی وسطہ رکھی بچیاں نال آباد ہوئے جوانی مانے کیا بات بابا تیری دعائیں اللہ بادشاہ تانوں وسطہ رکھے مکہ دا شہر جناب عمران دی حویلی ہے پاک محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم جھولی پھیلائی جھولی پھیلاؤ کہ اللہ دے مخاطب ہو کے ایک گل کیتی ہے جڑی گل کیتی ہے مر جو یالیاں نو سنواونی ہے کون کون گل دے نال نال سفر کر سی او گل کڑی ہوئی ہے ہاں بھائی میرے خدا یا میری منظور کر دعا پچھلے نے پا بولیں دے پچھلے اللہ یہ نیازاں قبول فرماوے یہ نیازاں تواڈے مرحومین دے نام اے اعمال وچ ہاتھ کھڑے ہاتھ کھڑے جڑے پیچھے کھلوتے ہو ہاتھ بدی کھلوتے ہو ہاتھ کھل جا سین جیندا وعدہ کیتا وی او مینوں امخار چاہیے قصیدے دا کافی ہے پیار چاہیے سنسار چاہیے غم خار چاہیے رحمان اللہ آ فرمایا وی جنوں میں عزت ڈھیر دیواں انہاں دے دشمن ڈھیر ہوئے دشمن ڈھیر ہو گئے
مهرباني فرما جاندا وعدا کیتا وی او مینوں غمخار چاہیے ہن مڈا وسیب ہے تے اللہ وعدا کیویں نبھایا ہاں وئی تیرا رجب نہیں ہاتھ کھڑے نہیں ہوئے ادھے کھڑے ہوئے سارے کھڑے نہیں ہوئے میں کوشش کر کے دوبارہ آکھاں جو سارے اندھے ہاتھ کھڑے نہ ہوئے تے اس کالے رنگ تے بہن میرا رنگ کیوں چڑھائے توجہ فرماؤ تے لطف لہاں وئی امڑی حسین دی آباد و شاد رکھے وال نالو بڑی ایک تلوار نالو تیز کڑی جا پلے سرانت ہر کو یاسی اپنے اپنے مال ڈکھے سی پار لنگ سی ٹول یاسی آواز آسی واقف ہوں ہم رک جاؤ کیوں روکا گیا منطقی آدمی ہیں ہر لفظ مخرج نال ادا کی دے نمازاں پڑھیاں روزے رکھیں حجاں کی دیاں پو دیاں نمازاں ہار دے روزے نمازاں پڑھ پڑھ کے ساڑے متھے اٹھ دے گوڑے آر ہو گئے پودیاں نمازاں ہار دے روزے چھ چھ مہینے دے سفر فٹ پاتاں تے راتاں گزاریاں گلاس دی لوڑی کوئی نہ جڑے لوٹے نال طہارت کریں دیا سے اسے لوٹے نال پانی پی لیں دیا سے چھ چھ مہینے ساڑے گھر والے بچوں نوں پتہ نہ ہوندا کدے گئے ہوئے کدے نہیں گئے ہوئے چھ چھ مہینے دے سفر کیتے ہیں زندگی ساری وڈے بھرا دا چولا پائے چھوٹے بھرا دی شلوار بولے نا یار پچھلے بولو اتھے آ کے سن روک لے انہیں کیوں روکا نے توجہ ہے منطقی آدمی ہے دربان جھڑک دے کے آکشن پہلے کاغذ چیک کراؤ اے سہی چھڑیا مال نامے اے بالکل ٹھیک دربان جھڑک دے کے گل کڑی کر سن ہاں بھائی بے شک تو آگے آیا آمال ہن مثالی لیکن علی دی حبدا ورکا اے سارا خالی کون بولے سی بولو علی حق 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 اللہ دنیا کرے ہاں بھائی بے شک تو آگے آیا آمال ہن مثالی ورکا سارا خالی کون امال دے وچ جنت کا امال دے وچ حیدر دا اقرار چاہیے پیار چاہیے سانو پیار چاہیے اللہ بادشاہ لکھن والے دی زندگی کرے بھائی نوید دے والد نو اللہ جوان رحمت جگہ تا سبحان اللہ کیا بات ہے جی تہاڈے سنن دا کیا کہنا
اللہ دی نیاں کرے غازی رنگ لاوے زندہ و سلامت رہو تو بہت سنا سن دیو مدت ہو گئی ہے رجوہ سعداد وچ نوکریاں انشاءاللہ وقت جیندے ہیں تو پڑھ دیں جی طرح نے تیجے تائیں الحمدللہ رجوئی والوں کے سامنے جد آئیے اس لیے دل کریں دے بندہ کلیجہ ہی اتنے رکھ دے سن دا سونا اللہ بادشاہ تن سلامت الہی امین اللہ تھوڑی زندگیاں کرے غازی رنگلا وے زندہ و سلامت رہو انشاءاللہ مجلس ادا مظلوم کربلا سید و شہدا بابا کلب عباس بابا پپو شاہ ان اج حکم نے تے میں اعلان ضرور کرایا 19 ذوالحج انشاءاللہ اوتھے میں پہلا ٹائم پڑھنے میں دور دا سفر ہے پہلا ٹائم پڑھسا باغ کڑ جائیو رو باغ اساں باہر نہیں آتا اگے کسی مجبوری دی وجہ تو نہ پہنچ سکدے اے دا مجبور ہو وی ہوندا تساں نے تہاڈا حق ہی بن دے معافی دیونا جے دا حاضر ہو ونی اس لے تے حاضر جو کھڑو تے یاراں شعبان سبحان اللہ 34 سال نانے دے ہجر وچ رون والا حسین عالم خواب وچ نانے دی زیارت ہوئی بیٹا کیوں رونے جد تو رونا شروع کیتے نہ ماں نو قبر چین نہیں میری قبر ہی ہلاوے کھاوے تیڈا رونا سانو برداشت نہیں کیوں رو بابا تیرے جی شکل ولا دنیا تے نہیں آمنا رو نہیں تو کیا کرا کائنات نبی فرمایا بیٹا میں اج دعا پہ کردا نہ رونا کر اللہ میری شکلوں والا تین پتر دے سی ساگی میں محمد دی شکل ہو سی تے نا میں پہ رکھنا اکبر رکھیں نا اکبر رکھیں یاراں شعبان آ گئی کہ نو دے نبی دی دعا ہو گئی مستجاب اس اکبر نے حسین دے ویڑے چ اکبر بھیجیا پہلی دفعہ چہرے تے مسکراہٹ آئیے جی ہائے میرے صدقے شاباش بھائی دے ایڈا اوکھا جی اللہ تو پین پین کے لے آئی تے ایڈا سوکھا اللہ دے دین تو دے چھوڑیا ہائے میں صدقے ایڈے شکریہ ادا کر کے اللہ نو ادا کھلو تے رحمان اللہ دتا تیں تیڈا کر کے 18 سال بہن برا محنت کر سا جد منگ سے جی میں آج سونا کر کے دیتے انج میں سونا تن واپس لوٹا دے سا تے انج لوٹا دے سا کائنات معاشر تن یاد رکھ سی جوانی سکھ دی راسی ہائے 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 میں اکبر کو اڑھاؤں میں صدق ونیا ہتھا تے اکبر چہرے تے 34 سال دے بعد پہلی دفعہ مسکراہٹے سن لے بیٹھے ہو 34 سال دے بعد پہلی دفعہ مسکراہٹے نبیاں پوچھے حسین عرصے مزید دے بعد بہت سونا روندے بیٹھے ہوئے دو اولاداں جڑیاں ہیں نا دو اولاد حسین اللہ تو پین پین کے رو رو کے لیے ماں ٹریے تے ماں دی شکلاں والی دھی نانا ٹریا تو نانے دی شکلاں والا پتر انج ہتھاں تے چاک کے پہلی دفعہ مسکرائے نبیاں دی لائن نبیاں پوچھے حسین اساڈی حسرت آئی کدوں حسین مسکرا سی اج مسکرا پے اج دس نا یہ کون آئے تو بادشاہ تعارف کرائے سناوا بھائی تعارف بادشاہ حسین نے تعارف کرائے میری اکھیاں دا نور ہے اکبر میرے دل دا سرور ہے اکبر میری اکھیاں
شروع ہو جاوے اکبر دیا دو ماما پردے چاوان دیا اکبر میرے اکیاں غالب حسین اکبر میرے دل دا سرور اکبر رجو یا لیا ہو لیا لیا وال بیان دیا حسین لازت سئی تری اکینا نور تری دل دا سرور سب پچھنا چانے جڑا دنیا تے آئے اندے نقش نین کندے وانگو ہے حسین بادشاہ نقش نین دسے نان دیئے تصویر باب دیئے داسی تر جائے جدا تے میں کو لگ دائے حسن اوئے میں صدقے دیندہ رویں اللہ باوے وقت رویں شکر ہے خدا دا میرا کھل پہ آچ میں اک غیرت غیور ہے اکبر انما دا شعور ہے اکبر صدقے بھائی حسین بادشاہ دے ویلے اکبر حسین خوش ہے بابا جی ویڑے چ کرسیاں لوائیاں ایک لین سجیاں ایک لین کھبیاں درمیان ہی دو سنہری کرسیاں لائیاں لین جنہ دمو آمنے سامنے کی دل جنہ حاجمیاں دا یاگ بجدا یزین درمیان علیاں کرسیاں کہندے کہاڑ لائی سیدہ دے تو سنے جان دے جڑی بھین من چوتی سے آل رو دے دے دی رہی ہے آج مسکران دے دیکھ سی ہر کوئی مبارک بادی تیان داری آخر اچھ بین آئیے بین دے سامنے لگے آئے سیادہ دے منی بین تیڑا حق نائی بن دا ہر گئے تو پہلے آمیں ہر گئے تو بعد آئیے بی بیاں دی ہر گئے تو پہلے آمیں حاجمیاں دے دل اچھ گلوے ونیا بین پہلے آئیے بھرا بین سب کچھ دے چھوڑے ہو سی ہن ہر کوئی اپنے اپنے حصے دلائی بیٹھے میں آخر جسے واسطے آئیاں میں منگساں تڈے سے زمانہ معاشر دیاں یاد رکھ سی ہائے میں صدقے اج مانگتے میں دیواں بی بی آدھی میں کیوں منگا میں کو غریب میں 18 براواں دی بیڑا میں جعفر تیار دی نواں علی جے شہنشاہ دی دھیاں اکبر دی پھوپھیاں حسن امیر بھرا دی بھیڑ سیادہ دے مری بھیڑ امیر غریب اندر آدھل غریب امیر اندر آدھل شریف آتے وقت آوے مٹی سون لے تو مانگی مل دیئے آج مانگ لے میں پھردائی آج مانگ لے میں پھردائی ہو سکتا ہے کوئی وقت ہو سی میں نہ دے سکتا تو مانگ سے میں دے نہ سکتا بی بی آدھے ضرور دیئے میں ہی اکبر منگے نہیں ہے اکبر دنا مونا سیدہ دے آدھے بھجوال نال سلام کرن دے آدھے بھجوال کون آئی آدھے بھجوال بابا جی ہو آئی جائے تھے اکبر عطا ہو آئی وہ بی بی حتن دے چاہوں کے سامنے آئیے ہاتھ جوڑ کا دیئے نوکر نال کہ یہاں سلائیں کریں دے آج میں بہن پھر آدھی نپ دین نیل نپ آؤ میں دعا کرے سا چلا پھر پھر آدھ اکبر پچھوے دے زندگی ہوئی حیاتی ہوئی سیاد حیاتی ہوئی جوانی ہماری جی بسم اللہ اکبر چاہو کہ میری سینٹ ہو رہی ہے رجو یا لہوں ہے لہنہ لفظان دی قدر کرے سو دوں قدمان دے فاصلے تے آئیے حسین بادشاہ فرمیدن وڈی بھیڑ اکبر نصیب ہوئی کدی من لوڑ بنے دے سے بی بی آدھے مٹیاں تے کھیڑا نالا لئی وینی آجدہ والا کڑے میں میڈے نال وعدہ کر میڈا اکبر مٹیاں چرلے سوتا نا ہائے میں صدقے
نازن نال پلین دی رہی اکبر ویڑے ٹریا کنڈے گڈے کیا دی کیا خیر دی گھڑی تیری ہر خوشی میں تینو ویکھ ویکھ کے گزار زندگی ماتم کر ماتم گھڑی میں تیری ہر خوشی میں رجو والے جویں تہاڈا حق بندا ہے ان ماتم کرو ہاں جو کہ میری بس نہیں ہے تے کلاں دی مس پئی ہے تیرا حسن ہے جہاں تے حسن پتر کواں پگ بدھوائی رون والی اگل ود سامنے ماوا بھڑا دیوں دی تا تلہنک بسم اللہ بسم اللہ جی نہ کراں ہاتھ نہ بن ترے اوکھے کام شبیر کیتے او پہلے پتار کو پگ بدوائی تے وت سامنے ماوا بھڑا دوں دی تا تل اکبر دی جائی او چا ملکل موت وی کانڈ کی تی جدا سام شبیر اللہ بسم اللہ بسم اللہ جی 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 میں نہ کراں جا ملکل موت وی کانڈ کی تی جدا سام شبیر میری وج پئی ہے تے کلاں دی مس پئی ہے تیرا حسن ہے جہاں تے حسن آ تیرے ہاں جھوک میرے وج پئی ہے تے کلاں دی مس پئی ہے تیرا حسن ہے جہاں تے حسن آ تیرے ایک منگل ودھا دھیاں دے پردیوں نے گزر گا موسم گزر گئے زمانے ڈاؤ محرم دڑی چڑھیا او شہید لاندے رہے حسین چاندے رہے اللہ واسطے دیکھ میں در جائے ولے اکبر لتھا ہے بادشاہ دی بنائی مک گئی ٹر دیا جھن پاؤں دیا جھن دیا اٹھ پاؤں دیا حکلا مار مار کے آ دیا نلا ہائے میرے جوان تو میرا جہان تیرے لال نال میری کمر جھک گئی ہائے ہائے میرے جوان اکبر تو میرا جہان اکبر تیرے لال نال میری کمر جھک گئی ہائے کول کی میں آوا میں لاش سانی جاوا میں دیکھتا صحیح میں دی نظر مک گئی ہائے مولا خیر کرے مولا خیر کرے پنچوال ڈیرہ مار نذیر احمد مجلس ازا ہے نیز ضمیر پور